اگر کسی شیطان نے کوئی شیطانی دی کوشش کی تھی حضور دی عزت ہوتے حضور دی ناموس رسالت ہوتے کوئی قانون چھیڑ چھاڑ دی کوشش کی تھی میں گل ڈھک چھپ کے نہیں کرن لگا میں گل تھوڑے نال کھلی کرن لگا ساڈے کول جڑیاں خبراں اس دے مطابق انہاں نوں کوئی مرزائی پیسے دینا چاہندے اور اس دے تبادلے چ چاہندے کہ تسی 295 سی دے اوتے کوئی ساڈے نال ترمیم کرو تے یاد رکھنا جدو تک تحریک لبیک یا رسول اللہ دا ایک بچہ بھی زندہ تہاڈی سوچ تو بھی باہر کام کر دیں گے اسی طرح میں نے یہ بھی دیکھی لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک حکومت کرن آئیو بالکل حکومت کرو ڈٹ کے کرو معیشت کو سنبھالو ملکی حالات کو سنبھالو سیاسی افطری ختم کرو لیکن پاکستان دے آئین نال اور کسی نال تو چھیڑ خانی کرن دی اجازت نہیں دیں گے اگر کیتا تو پھر اسی میدان لا لوں گے اور تانوں پتا پھر میدان لبیک والے کس طرح لا لیں وہ تو وہ سی نا جنہاں دے بارے غیر بھی کہندے ہیں بھئی یہ 4 شلن نس گئے سن تے جدو اسی آئیے نا تو پھر سارے نو میدان چ نسا کے کہہ رہے ہیں کہ تاجدار ختم نبوت یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ